بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، ویڈیو دا عنوان ہے ملاں تے پیر، ملاں تے پیر۔ اک عادت یا مجبوری اے ملاں دے وچ تے پیر دے وچ۔ اک عادت یا مجبوری اے ملاں دے وچ تے پیر دے وچ، وگ پیندی رل کے دوواں دی، کوئی گل ضرور اخیر دے وچ۔ وگ پیندی رل کے دوواں دی، کوئی گل ضرور اخیر دے وچ۔ کنے دسدی گل توحید دی نہیں، کتے دسدی گل توحید دی نہیں، نہیں اثر کلام تاثیر دے وچ۔ کتے دسدی گل توحید دی نہیں، نہیں اثر کلام تاثیر دے وچ۔ ہر بندہ بھر کے لئی پھردا اج کوڑھ کرودھ سریر دے وچ۔ ہر بندہ بھر کے لئی پھردا اج کوڑھ کرودھ سریر دے وچ۔ گن چھڈی رب نے ازلاں توں اک خوبی پاک خمیر دے وچ۔ گن چھڈی رب نے ازلاں توں اک خوبی پاک خمیر دے وچ۔ ایہہ جد وی پوری لبھنی اے، لبھنی اے گل فقیر دے وچ۔ جد وی پوری لبھنی اے، لبھنی اے گل فقیر دے وچ۔ رب وچ قرآن دے کہہ چھڈیا، او بجھ جاؤ اک زنجیر دے وچ۔ رب وچ قرآن دے کہہ چھڈیا، او بجھ جاؤ اک زنجیر دے وچ۔ او گل وارث جیہا پرچولیاں نے، لبھی اے رانجھن ہیر دے وچ۔ گل وارث جیہا پرچولیاں نے، لبھی اے رانجھن ہیر دے وچ۔ تائیوں خان میں متھا ٹیکنا واں ہر صورت نوں، ہر مورت نوں۔ ہر ہر وچ جلوہ اوسے دا، میری گل اے گل اخیر دے وچ۔ ہر ہر وچ جلوہ اوسے دا، میری ایہو گل اخیر دے وچ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔